امام زین العابدین کو کسی نے پوچھی یہ گل تے پوچھنی بھی امام زین العابدین کو چاہیے سی. انہاں کہا جناب دسو ابو بکر عمر دا کی مقام ہے اسلام وچ؟ تے حضور دے ہاں انہاں دا کی مقام ہے؟ ایک گل امام زین العابدین کو پوچھتا ہے بھائی ابو بکر عمر دا کی مقام ہے؟ فرمایا ابو بکر عمر دا اوہی مقام ہے جڑا اج حضور دی بارگاہ وچ انہاں دا مقام ہے. یعنی حضور دے نال اوتھے وہ لیٹے ہوئے ہیں تے یہی مقام ہے اللہ دے ہاں انہاں دا اور کی مقام ہے؟ تو اہل بیت کو پوچھ کے کوئی اور گل کرنا چاہتا؟ فرمایا میں اپنے ابا جی کو انجی سنیا تے میرے ابا جی نے علی مرتضیٰ کو انجی سنیا جڑا میں تانوں دسی ہے. ہاں جی اے گل ہے. تے جدوں حضرت فاروق اعظم دے بیٹے حضرت عبداللہ بن عمر نو حضرت انج سنی بے ادب گستاخ فرقے کو سنا دے اسی اوں نہیں کردے تے نہ اسی جناب آل بیت دی محبت دی آڑ وچ حضرت صدیق اکبر نو بھونک دیاں، نہ حضرت عمر نو بھونک دیاں، نہ عثمان غنی نو بھونک دیاں، نہ امہات المومنین نو. اسا جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا. اسا صحابہ نال بھی پیار کیتا تے حضور دی وجہ تو کیتا ہے، آل بیت نال بھی پیار کیتا تے حضور دی وجہ تو کیتا ہے. کیوں؟ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. اور وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. حضرت فاروق اعظم نے 500 روپیہ دیتا اپنے پتر نو عبداللہ بن عمر نو تے جدو امام حسن تے حسین آئے تے آپ نے 1000 روپیہ دیتا. گل بڑی توجہ والی. اے آل بیت تے صحابہ دے نام تے جماعتاں بڑھا کے قتل و غارت کرنا ہو رہے، روٹیاں کمانا ہو رہے تے انہاں دا نام لے کے کفر دے ایوانہ تک جانا تے قیصر و کسریٰ دے دروازے کھڑکانا ہو رہے، اس یزید نو گالاں کڈنا ہو رہے تے وقت دے یزیدہ دے سامنے لمے پے جانا ہو رہے. ہاں جی سارے بولو لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. توجہ. ایک کتا جڑا ہے نا کسے امیر آدمی دا کتا کھل گیا، او دے گاڑے چو تانوں پتہ ہے پٹے ہوندے نا، او پٹے سمیت جنگل چلا گیا. اوتھے جنگل دے کتے جڑے او کمزور جائے، انہاں پوچھا یارا بڑا پڑے ہویا بڑا ٹھلا ہے، اے جسم کتھوں بنائی؟ اسی تو بڑے سکے سکے ہیں. او کتا کہنے لگا میرے نال آؤ شہر، اوتھے جناب میرا مالک مینوں دودھ بھی دیندا، گوشت بھی بڑا مزدار دیندا، فلانی شاہ بھی دیندا، مربی بھی دیندا. انہوں نے کہا اچھا. ایک کتے نے ویکھیا تے اودے گالے چ پٹا. انہوں نے کہا اے کی پایا وے؟ کہندا اسے غلامی دی وجہ تو دودھ لبدا. او جنگل دے کتے کہنے لگے نا نا اے تو غلام ہو گیا، در اکو دا غلام ہونا چاہیے کہ پٹے پوا لینے دودھ واسطے، اسی جنگل چ سکے ہوئی والا. ہاں اسی یہی گل کرنے، نہ ایران دا کوئی پیسہ کھاوے نہ سعودیہ دا پیسہ کھاوے، گل ایک ہی ہے، انہیں جانا سانو نہ ایرانی مال چاہیے تے نہ سعودی عرب دا مال چاہیے. ایڈے موٹے موٹے بڑھن دی سانو ضرورت کوئی نہیں. مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم، کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. ہاں جی دعا دے مال کھا کے تھے. اے علامہ اشرف شاکر صاحب دامت برکاتہم العالیہ اے اپنی بے اے سانو اے جے ٹینٹ والن، اے جے بے سر و سامانی والے غیر دے پیسے لے کے وڈیاں وڈیاں کناتا لانا، وڈے وڈے سٹیج سجانا، پھر وڈے وڈے سنڈے بلانا. آئے گل کوئی نہیں، گل سکے ہی بندہ ہوئے لیکن اکو در دی روٹی کھاندا ہوئے، ہر منجی تھلو بوٹیاں نہ تلاش کردا ہوئے، کتا اکو در دا ہوئے. بس سانو چاہیے ہی ہوئے. جڑا ایرانی ویزے واسطے اتھے چلا جائے مڑ کے آ کے کہے میں بھی سنی ہوں، میں آکھا اتھے کی لین گئے سی. جڑا جناب وہابی مولویاں دے ویزے اتھے حج کرن چلا جائے سنیاں دا سربراہ ہے.
ہاں سنیت دا سربراہ ہوے مر بھی جاوے تو نے کہا جلا ہویا ایک کتا مر تے سکدا غیراں دی بوٹی نہیں کھا سکدا. لبیک سارے بولو جلے ہو سارے بولو. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. معذرت خواہ بھی ہاں میں انہاں نال 1.5-2 گھنٹے لیٹ آیا لیکن امید ہے کہ تسی بھی معاف کر دیو گے تے اے بھی. میں بیمار آدمی ہاں بیماراں واسطے بڑیاں چھٹا ہوندیاں تے میں بیمار ہاں حقیقت وچ بھی بیمار ہاں. اے نہیں کہ اوکھا ویڑا ویکھ کے تے لمیا پی گیا. اقبال کہندا خطر تابو تمہارا امتحان است عیار ممکنات جسم و جان است. اقبال کہندا خطرے ویلے تو پتہ لگنا جڑا کیڑا سی تے لمبا کیڑا پی گیا. کیوں جی جڑا ڈی چوک نہیں جا سکیا انہیں کربلا جانا سی. اے جھوٹ مار رہے ہو. ہاں جی جڑا ڈی چوک نہ جا سکیا جی میں تو امام میں تو کربلا والا ہوں. میں آکھا کربلا جاندا کربلا والیا تو جاندا کیوں جی کربلا دا معاملہ سی تو اپنا پتر نہ دے سکیا جلیا. اے سنی سارے تساں ہی سپیکر کھلوائیں. اج بھابی جناب محمد احمد لدھیانوی او چوڑ زمانے دا اج جا کے نصار نو پہ مل دین سمیع الحق دی قیادت وچ. میں آکھا اے تاریخ لبا ہے کہ یا رسول اللہ دا پترو کارنامہ ہے. تسی تا 2 سال چوں بھی نہیں کیتی. تسی تا قاتل سی تسی تا قاتل ہے. 20 بندیاں دے قتل کر کے تساں کی بولنا سی. گل او کر سکدا ساڈے دل وڈے کہندے سن دل وچ ہوے سچ تے کوٹھے تے پیا نچ. اسانو کوئی پرواہ نہیں سی. اسی ڈی چوک گئے تاں وی دامن صاف. لاہور گئے تاں وی دامن صاف. کہاں پنجاب اسمبلی بیٹھے تاں وی دامن صاف. اسی پیسے واسطے کد نہیں گئے. جیب بھری جائے تو چونکہ حالات ایسے ہیں اسی کیا نہ ہوئے نہ ستم کرے دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. بالکل اہل سنت دلیر ہون. اللہ تعالیٰ نے انہاں کو کام لینا ہی کوئی نہیں. کام علامہ صاحب اشرف شاکر کو لینا, علامہ بدر مرید, مفتی عابد رضا اے ساڑے علماء چمک دے ہوئے چہرے. کام اسلام نے رب نے تواڈے کول لینا ہے. جنہاں نبی نال بے وفا کر بیٹھی چلے ہو او تے 1.5 میل تو رب واپس کر دیتے. ہاں عبداللہ ابن ابی 1.5 میل تو واپس آ گیا. دسو رسول اللہ 1.5 میل تو چھٹ کے آ گیا. تے جنہاں کو رب نے کام لینا سی انہاں کو 8 تلواراں سن. حضور نے پوچھا جانا چاہیے کہ نہیں جانا چاہیے کہ نہیں. تے سعد بن معاذ کھڑے ہو گئے عرض کی تھی حضور ساڈے کولوں پوچھ دے ہو. سل حبال من شیتا وقتا حبال من شیتا سالم من شیتا عادے من شیتا خذ من اموالنا ما شیتا. حضور بدر تے ہے کھڑیا باویں 8 تلواراں بندے اسی 305 حکم تو دیو کیسر و کسرا نہ بھی جنگ چھیڑ کے رکھ دے. حکم تو دیو. بک بک حضور دے صحابہ دے بارے بک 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 کوئی کرے. یا اہل بیت دے بارے کہے جی یزیدی کون جی حسین تے اقتدار لین گئے سن اسی دوہاں تے لعنت بھیج دیاں. اے اہل سنت و جماعتن اہل سنت کا ہے بیڑا پار. اصحاب حضور نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ کی. اعلیٰ حضرت بریلوی فرماندے ہیں سنیاں دا کوئی عمل گندا ہویا تے ہویا وہ علیحدہ بات ہے لیکن عقیدے دے لحاظ نہ سنی چھاڑ مار کے قیامت نو نکل جان گے. اس واسطے کہ انہاں دے ایک ہاتھ وچ اہل بیت دا دامن ہے دوسرے ہاتھ وچ صحابہ دا دامن. ہاں جی تے باقی اے تے عقیدہ تو ہو گیا ٹھیک. تے پھر قیامت نو ہوئے گا کی ڈھونڈا ہی کریں گے صدر قیامت کے سپاہی وہ کس کو ملے جو تیرے دامن میں چھپا ہو. بس اے جڑے تسی بیٹھے ہو بھائی تانوں سبحان اللہ نہیں آندی. میں ویسے کدی بھی نہیں کہلا ایتھے تے کہنا ہے سبحان اللہ. ایتھے نعرے تحقیق بھی وج کے لانا ہے. کوئی سمجھ آ رہی میری گل وچ ہو رہے. جدوں حضرت ابو دجانہ نو حضور نے دتی نا تلوار میدان احد وچ تے حضرت ابو دجانہ این چلے پہلواناں دی طرح ان الذی عاہدنی خلیلی ونحن بالصفخ لدى النخیل اللہ قوم الدہر فی القیولی اضرب بسیف اللہ والرسول. آپ نے فرمایا آج رسول اللہ کو تلوار لئیے تے جتے بہت ساریاں کھجوراں سن. آج وعدہ کیتا ہے رسول اللہ ہن پچھلیاں صفحاں کدی کھڑا نہیں ہونا اگلیاں صفحاں کھڑے ہو کے اللہ رسول دے دشمنوں نو وڈدیا رہنا ہے. آپ نے جدو اینج پہلوانا دی طرح پڑھیا نا رجز حضور دی تلوار لے کے تے فلما راہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم حین یتبختر جدو رسول اللہ نے ویکھیا کہ میرا غلام پہلوانا دی چال چل رہا اینج کر کے فقال انہا لمشیت یبغض اللہ تعالی الا فی ھذا الموطن. حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے لیکن میرے دشمنوں کے سامنے پسند ہے یہ چال. سارے زور لاؤ لبیک پوچھا کرو لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا بولو بھائی رسول شرما دے ہو اللہ سارے بولو لبیک اے کوئی شرم والی گل ہے سارے بولو رسول اللہ لبیک
غازی جزاک اللہ تے حضور خود چاہتے ہیں گل بڑی دلیری نال ہونی چاہیے. اسی بڑے مسکین ہاں لیکن کوئی صحابہ دے بارے گل کرے یا اہل بیت دے بارے گل کرے دس اسلام دی بنیاداں دی خلاف تو گل کر دیتی تو کیڑے اسلام دی گلاں کرنا. 20 قسم دے کھانے کھا کے تے یہود و نصارہ کول پیسے لے کے تو ابو بکر عمر عثمان و علی دے خلاف گلاں کرنا. جنہاں تہ بند بند کے تے میدان احد چلے گئے, جنہاں نو جاندے جاندے کفن بھی نہ ملے, جنہاں سمندراں وچ گھوڑے سٹ دیتے, جڑے 3.5 لاکھ لشکر دے سامنے 5000 بندے چلے گئے, کٹے ہوئے بازو نال بھی چلے گئے, نابینے بھی چلے گئے, بدری صحابہ بھی چلے گئے. تو آج صحابہ کے بارے میں بات کرتا ہے. ہم جو موجود ہیں ان کے خادم ہمیں گالیاں دے. اللہ نے اپنے حبیب واسطے ایسے لوگ چنے جڑے رسول اللہ نال وفادار نہ. میرے آقا نے فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی فلذلک اختارہم. حضور نے فرمایا ازل کے اندر اللہ رب العالمین نے ہر بندے کے دل کی طرف دیکھا, لیکن میرے صحابہ کے دلوں سے بڑھ کر اس نے کوئی پاکیزہ دل نہیں پایا. اس واسطے اللہ نے ان کو میری غلامی کے لیے منتخب فرمایا. اے توجہ کرنا گل جڑی اہل سنت ایویں نہیں چمکتے ہوئے چہرے, کوئی کالا چہرہ نظر آئے, منحوس چہرہ, کوئی منہ تے جناب سیاہی چھا رہی ہوئے, چلیا سی جڑ اہل بیت دی گل ہوئے تاں وی سنی چمکدا ہے, صحابہ دی گل ہوئے تاں وی چمکدا ہے, پھر حضور دی تے گل ہی ہو رہے. الطیف سرا من طلعته وشذو بدا من وفرته فسکرت ہنا من نظرته. نینا دیاں فوجاں جت چڑیاں, دو ابرو کوس مثال دسن جت نوکے میاد تیر چھٹن, لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیاں ہیں لڑیاں. اے صورت نو میں جانا کھان, اے اوہی صورت ویکھ کے صحابہ سمندر میں گھوڑے سٹ دیتے. اے صورت نو میں جانا کھان, جانان کے جانے جہان آکھاں, سچ آکھاں تے رب دی شان آکھاں, جس شان تو شانہ سب بڑھیا. علامہ اشرف شاکر صاحب انہاں دے ساتھیاں نے لکھاں روپے کیوں لائے, کی مقصد مولوی خادم ویل چیئر تے کیوں آیا, اے ساڑے علماء مشائخ تسی کیوں آئے ہو, کہ مقصد ہے روٹی کھانا؟ نا پیر میرے علی شاہ صاحب کی گل کر دیں. اے صورت انشاءاللہ پیش نظر رہے وقت نزات روز حشر, قبر تے پل تھی جد ہو سی گزر, سب کھوٹیاں تھی سن تد کھریاں, لاہو مخت و مخطط برد یمن, من بھامری جھلک دکھاؤ سجن, اور مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں. انہاں سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جاندیاں تے, انہاں بردیاں مفت وکاندیاں تے شالا وات وی آون او گھڑیاں. مولوی ہوئے تے بندہ پیر میرے علی شاہ جا, ورنہ بندہ جھلا ہی والے. مولوی نہ ہی بنے تے چنگا ہے. پیر صاحب نے ایک جھلک ویکھی اصلی سید ہو کے. ہاں جی اے نہیں بھائی پاکستان بنیا تے بارڈروں ادھر پر چوڑا سی تے ادھر آ کے سید بن گیا. نا پیر میرے علی شاہ اصلی سید ہے. او سید ہے جنہوں حضور نے فرمایا تو میرا پتر ہے. ہاں جی تے ایک جھلک ویکھی اصلی سید ہو کے. آپ نے گل کے کی تھی, آپ نے فرمایا سبحان اللہ ما اجملکا ما حسنکا ما اکملکا, کتھے میرے علی کتھے تیری سنا, گستاخ اکھیاں کتھے جا لڑیاں. اگے پھر پیر صاحب کی فرمایا, مولوی خادم 2 جملے پڑھ کے تے صحابہ دے بارے تبصرے کرنے نے, آل بیت دے بارے گل کرنی. مولوی خادم دسنا ہے کہ اٹھ کے سلام پڑھنا ہے کہ بیٹھ کے پڑھنا ہے, پنڈو اٹھ کے لاہور آ کے پڑھ کے انہیں بھونکنا ہے حضور دے بارے کہ جناب حضور یہ نہیں جانتے تھے تو وہ نہیں جانتے تھے. یہ مولوی کون ہوتے ہیں حضور کے بارے میں بات کرنے والے؟ پیر میرے علی شاہ صاحب ایک جھلک ویکھی تے فرمایا لکھیا پڑھیا سب بھلا رہی, ایک نام سجن دا گا رہی, رگ رگ تے لولوں ساہاں نال, دل لگیا بے پرواہ نال, جتھے دم مرن دی نہیں مجال, صلی علیہ ذوالجلال. کئی لوگ کہتے ہیں مجھے حضور کی زیارت ہوئی, میں کہا زیارت پیر میرے علی شاہ نو ہوئی, پھر بنیا کی تھی بھج کے وان کباب ہوئے, پیتے باز شراب خراب ہوئے, سرشارت بے تاب ہوئے, انہاں خونیاں مست نگاہاں نال, کیتی وچ غما غلطان ہوئے, اندر یاد سجن مستان ہوئے, حیران تے بہوں پریشان ہوئے, انہاں پیچیاں زلف سیاہاں نال, دل لگیا بے پرواہ نال, جتھے دم مرن دی نہیں مجال, صلی علیہ ذوالجلال. اور اعلیٰ حضرت بریلوی بولے کس ہاتھ کا خمِ تاب و تواں ٹوٹ گیا,
कांपा यदे बैदा के असा छूट गया, जुम्बश हुई किस मेहर की उंगली को रजा, बिजली सी गिरी शीशा माँ टूट गया, नूर रुखे सरवर का जब जलवा है, आठों पैर उस कूचे में दिन रहता है, ये शाम मदीना न समझना है दिल, आह दिल आशिक का धुआं छाता है, परवाज में मिदहत शाह जब मैं आऊं, तारिश पर फिक्रे रसा से जाऊं, मजमून की बंदश तो मुयस्सर है रजा, काफी का दर्द दिल कहां से लाऊं। आला हजरत बरेलवी कहते हैं मैं बरेली दे कमरे च बह के ते नात लिखी, लेकिन मेरे जिस्म उते इस्त्री फिरी होवे ते मरचां ते नमक भरे होवन। अलामा के सैयद किफायत अली काफी अहमद रजा और नात नहीं लिख सकिया। जदों मौलाना सैयद किफायत अली काफी नूं अंग्रेज इस्त्री फेर दिती, मरचां ते नमक भर दिते, उन्हें समझा बाबा राती मर जाएगा, लेकिन जदों अंग्रेज इस्त्री फेर के मरचा नमक भर के गए तो मेरे आका तशरीफ ले आए, फरमाया मौलाना परेशान ते नहीं, अर्ज की पहले ऐसी हुण नहीं। अल्लाह दे बंदो लबैक दा नारा, और जेड़े खड़े हो तुसी पैमान हो सारे बोलो या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह। दोनों हाथ उठा के लब्बैक। भाई जेड़े तुसी खड़े हो तुसी तुहानू लब्बैक दा नारा नहीं आंदा? शर्म वाली होर बड़ियां गल्लां जाके घरों केबल ला दो। हाँ जदों मेरे आका दी गल आए जिन्हें शर्म कीता हो ते जलिया वेख के भी मारूम रहा, ते जिन्हें पेशाब मुबारक भी पी गया सहाबा वही बने। हाँ जिन्हें वेखदे ही रहे जी ये कैसे हो गया, ना ना जदों मेरे आका दी गल आवे फिर अगले कमने ते झल्ले। लब्बैक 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 या रसूल अल्लाह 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 लब्बैक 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 या रसूल। तवज्जो ए नारा जड़ा ना सी अपने कोलों नहीं लांदे। सैयद इरफान शाह साहब उर्फ नांगा मस्त 13 साल और शाहजी दाता साहब मजदूब रहे, कसूर उन्हां दा दरबार है। मैं बड़े डाढ़े पीरन जिन्होंने कोई बीमारी होवे ना उन्हां को दम जाके कराओ, मैं भी नाल सिफारिश कर देंगा जो जी बीमारी होवे शाहजी दम करन बंदा ठीक हो जाता, पक्की बात। हाँ जी वो बड़े बड़े सैयद हैं। मैं सांगला हिल तकरीर कर रहा तो इंज उन्हां दी सदारत हुण होश चनो शाह जी इंज उन्हां दी सदारत ते मैं उन्हां कोल पुछया मैं कहा इत्थे बैठे बैठे दाता साहब नाल गल कर लेंदे। हाँ जी इत्थे बैठे बैठे अमीर हमजा नाल गल्लां करदे, इत्थे बैठे बैठे 11वीं वाले पीरां नाल गल्लां कर लेंदे। हाँ जी मैं तुहानू सच्ची गल कर रहा, इत्थे बैठे बैठे बाबा बुल्ले शाह नाल गल्लां कर लेंदे। परेशान नहीं होना तुसी ते मैं, मतलब गल हो रहे विच मैं जी कहना गल विच हो रहे। मैं उन्हें शाह जी को पुछया सांगला हिल तकरीर करदिया इंज कोल सदारत उन्हां दी सी, मैं कहा शाह जी तुसी दसो कि इस वेले साडे आका मौला हुजूरपुर नूर शाफे यौम नशूर की चाहते हैं, मेरी उम्मत की करे? शाह जी कहने लगे हुजूर खुद चाहते हैं कि मेरी उम्मत लब्बैक का नारा लगाए। लब्बैक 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 या रसूल अल्लाह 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। गल मुक जानी सारी। इंज हुजूर नाल प्यार करना है, पुछ पुछ के प्यार करना है, अन्नेवाह प्यार करना है। तो गल करांगा तू हुजूर दे बारे गल करना, जा दलीला मौलवियां कोल पुछ, मैं बगैर दलील तो अपने नबी नाल प्यार करना। चल इंज प्यार करना चाहिए, पूछे बगैर। गल समझ आई कोई नहीं? सवेरे मौलाना सैयद किफायत अली काफी फांसी दे फंदे दी तरफ चले, गल विच हो रहे। मैं इकबाल को पूछा मैं कहा दस जिसम ते इस्त्री फिरी होवे ते मरचा ते नमक भरे होवन, ओ भी अंग्रेजा इस्त्री फेरी होवे
جیڑی زنانی ہوتے 86.5 سال قید سنا دیتی ڈاکٹر عافیہ صدیقی نو. آج سانو انگریزاں دیاں گلاں اتنے پڑھا دے ہو ذلیلو. حاتم تائی دی دھی حضور دے سامنے ننگے سر آئی تے اقبال کلندر لاہوری کہندا دختر کرا چوں نبی بے پردہ دید چادر خود پیشے روئے او کچید. تسی سانو عورتاں دے حقوق دے درس دیندے ہو, عورتاں نو نچان والے ہو تے عورتاں نو بازاری جنس بنان والے ہو. اقبال کہندا حاتم تائی دی دھی ننگے سر حضور دے سامنے آئی تے حضور نے نہیں فرمایا تے کافراں دی دھی وے سانو کی لگے نو قید کر دیو. میرے آقا و مولا نے یا ایھا المزمل والی چادر اتار کے دے سر ہوتے دے دیتے. تیری ہر ادا پہ ہے جان فدا, مجھے ہر ادا نے مزہ دیا, کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا, تیرے خالق کے حسن و ادا کی قسم. آج سانو انگریزاں دیا گلاں پڑھا دین, فلاں انگریز نے ٹٹی کھائی تھی, میں نے کہا تو بھی کھا, حضور کی کوئی بات کر. تو یار دی گل سنا ملا, نہ لمے پینڈے پا ملا, نہ علماں وچ پھسا ملا. حضور کی بات سنا کہ رسول اللہ کے مبارک ہاتھ کیسے تھے, حضور چلتے کیسے تھے, حضور مسکراتے کیسے تھے, حضور فتح مکہ والے دن اونٹنی تے طواف کنج کیتا, حضور بلال نو کعبے دی چھت تے کنج چاڑیا. اے گل کر تو, حضور کی بات سنا. ہاں جی حضور کی بات سناؤ. آج سانو جناب عورتوں دے حقوق لوگ گلاں کرنے, عورتوں کے حقوق کی بات کرو. اور میں کہا عورتوں دے حقوق ایون جڑے اسلام دسے. ہاں عورتاں اسلام کرکٹ کھڈان دی اجازت نہیں دیندا. ہاں اے ضرور ہے حضرت عمر نو عورت کھڑے ہو کے گل کر دیندی, اے اسلام ضرور اجازت دیندا کہ 36 لاکھ مربع میل دے حکمران ہون تے ایک عورت کھڑے ہو جائے عمر کے بارے میں. کہا کہ یہ فیصلہ آپ نے جو کیا ہم اس کو ماننے کے لیے تیار نہیں ہیں. تے حضرت قرآن دی آیت پڑھ دے وے تے حضرت عمر ایک کہن تو کون ہے, اے تے عمر ہے. جدوں اس عورت نے گل کیتی تے حضرت عمر ایک کہندے ہوئے بیٹھ گئے, اخطا عمر و اصابت امراتن. اس عورت سچی گل کیتی, عمر بیٹھ رہا ہے. لبیک. میں ہن گل اذان تے نماز دا بھی ٹائم ہویا, میں ہن گل مکان لگا. گل اتنی ہوندی مولانا سید کفایت علی کافی, میں اقبال کو پوچھا, میں کہا دسو اقبال جسم تے استری پھیری ہوئے او بھی انگریزاں پھیری ہوئے, ساڑھے آقا و مولا دے بارے جڑا گل کرے کہندے امن کی بات کرو, امن کی بات کرو. ایک عورت ڈاکٹر عافیہ صدیقی اے مینار پاکستان جدو کانفرنس ہون لگی نا, میں 3 راتاں پہلے رہا مینار پاکستان راتاں, تے ڈاکٹر فوزیہ صدیقی دی بہن دا مینوں فون آیا. انہیں کہا تسی اتنی وڈی کانفرنس کرن لگے ہو, میری بہن دا نام ہی لینا ہے. 13 سال ہو گئے انہوں امریکی قید وچ, تے میری ہمشیرہ دا نام لینا تے بڑے بڑے مذہبی مذہب فروش لوگ او دے نام تے پیسے ضرور کھا دین, چھڑا کوئی نہیں سکیا. میں نے انہیں کہا کہ او اتنی جدو قید وچ تنگ ہوئی, قید تے قید ہے, پھر امریکی قید, پھر یہود و نصارا کہندے نو جدو تنگ ہو گئی نا قید وچ تے محمد بن قاسم تے آنا کوئی نہیں سی, طارق بن زیاد تے آنا کوئی نہیں سی, شہاب الدین محمد غوری تے آنا کوئی نہیں سی, محمود غزنوی تے آنا کوئی نہیں سی. ایتھے تے دن رات امن کے درس دینے والوں کو کیا پتا کہ وہ مسلمان بچی امریکی قید میں ایک ایک لمحہ کیسے گزار رہی ہے. اب وہ محمد وہ روزانہ کان لاندی دیوارہ نال کہ ہونے کوئی محمد بن قاسم گھوڑے لے کے آ رہے ہونا, ہونے کوئی طارق بن زیاد کشتیاں جلا کے آ رہے ہونا, ہونے کوئی محمود غزنوی 17ویں باری حملہ کر کے آ رہے ہونا, ہونے کوئی صلاح الدین ایوبی حج عمرے چھوڑ کے بیت المقدس آزاد کران آ رہے ہونا. لیکن انہوں نے کی پتا ہے یہ تے اپنے پاکستان اس ڈاکٹر عافیہ صدیقی نو کون دسے, ایتھے تے اللہ اکبر تے پابندیاں اگلے لا دیتیاں, 3 طرف اللہ اکبر نہیں کہا جا سکتا, مسجدوں کے سپیکر اتر گئے. اور اس تو بڑے ذلیل کائنات وچ کیڑے جمنے نو یار. داتا صاحب تے اذان دیوان آئے یا رکوان آئے, بولو داتا صاحب اذان دیوان آئے یا رکوان آئے, اور غزنی تو چل کے بابا اللہ اکبر کہلوان آیا یا رکوان آیا. سلطان الہند پرتھوی راج دے اٹھن دی جا بیٹھے اور بت نو جا کے فرمایا چلا میرا لوٹا بھر کے آ. سلطان الہند بت نو بھی چلا دیتا, اذان دیوان واسطے یا رکوان واسطے. دسو یار کتنے ذلیلن. چلو مولویاں دی تقریراں تے ہضم نہیں ہوندیاں, مولوی تقریر بڑی غلط کرتے ہیں. ہاں جی سارا کچھ ملک صحیح ہو رہا, میں پورا لاہور پھریا مینوں دودھ خالص کدھروں نہیں ملیا, میں صحیح گل دس رہا پورا, میں نہیں کدھروں کسی نوں لبدا تے مینوں گل جھوٹ مار دین سب. ہاں جی وچ کھاداں پا کے حضور دی امت نوں دودھ پیواندے ہو,
نمبر 2 چیزاں ویچ کے سارا کچھ ٹھیک ہے تے مولوی کہہ دے جس طرف اٹھ گئی دم میں کہہ دے نہیں مولانا جی غلط سپیکر استعمال ہو رہا ہے پھٹے ہوئے منہ توڑے اور ذلیلو پتنی کتنیاں صدیاں قبر سونا نے اے 40-50 سال دی زندگی دین نہ غداری کر دے ہو اور غدارو آزانہ بند کران دے ہو اب آزان اتلے سپیکرے چاروں میں ہوگی اللہ اکبر اللہ اکبر توجہ جی توجہ میں گل مکان لگا سید کفایت علی کافی میں اقبال کو پوچھا میں کہ دسا اقبال جسم تے استریاں پھری ہون مرچا نمک بھرے ہوئے سویرے انگریزاں دا سینہ پھر بھی ٹھنڈا نہ ہویا انہاں کیا بابے نو لٹکاؤ پھانسی دا پھندا لا دیتا مولانا سید کفایت علی کافی نو پکڑ کے جدوں چلے تے مولانا پھندا ویکھ کے اینجن چلے نال جڑی انگریز پولیس تے فوج سی او کمن لگ پے انہاں کیا بابا کی ہوئے اسی تے کیا راتی مر جائیں گا جے تیری آکڑ نہیں ٹوٹی تے آپ نے انہوں نے جواب کی دیتا فرمایا ذلیلو لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی میں کہاں پہنچا تیری دید کی لگن میں گل وچ ہو رہے ہاں بندہ اندروں نہ مکیا ہوئے تے پھانسی دا پھندا ویکھ کے بھی نچ کھڑوندا او تے سید کفایت علی کافی 1857 2016 29 فروری ہوئے تے غازی ممتاز ہوئے کیوں جی غازی ممتاز ہوئے تے پیو نو مل کے چھوٹے جا پتر نو مل کے بھی رووے نا پتر ہی ہوندا تے 5 سالہ پتر ویکھ کے تے پھندے تے طرف ہستے چل پوے کیڑی گل سی جڑی ممتاز دے اندر سی اینجن 5 فٹ اگے چلیا انہاں کہا چلو اے ذلیلو بس اتنی گل سی میں حاضر ہاں اپنے نبی واسطے میں نعرہ نہیں لایا میں حاضر ہاں لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ کیوں جی کیڑی شے سی جنوں لے گئی انہاں کہا پھندا لٹکایا نے چھال مار کے پھندے نوں نے چم لیا انہاں کہا بس فرمایا پھندیا میں انہاں نوں وکھا کے چمیا اور تینوں تاں چمیا تاکہ تو حضور تک پہنچن دا ذریعہ جے بنیا اے گل وچ ہو رہے ذلیلو تسا کی سمجھا ممتاز نو پھانسی لا کے اسی مشن مکا دیتا تسی ممتاز نو پھانسی لا کے پوری امت نو کھڑا کر دیتا امت کہندی ہو جڑا گالے پھندا پا کے لبیک کہہ سکدا بیگم کوٹ ساڈے ڈھڈ وچ کیڑا درد ہے بھائی ہن اس انداز نال ممتاز گالے پھندا پا کے جلاد نو کیا ہوئے پھٹا نہ چھکی جدوں تک میں پورا لبیک نہ کواں ہن اس انداز نال ایک لبیک دا نعرہ لاؤ جڑا ممتاز دے ضرب دا نعرہ ہوے ہاں جی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک اچھل کے رسول اللہ لبیک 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 توجہ جی بیٹھو توجہ میں آخری گل بڑیاں پھیلا دیتی ہیں آخری گل میری گفتگو ختم میں کربلا دے بارے گل کر جاواں ہاں اہل سنت انج بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت ساڑی تقریر سن کے بڑھا بھی نچتے جائے گا کہے گا میں بھی کربلا جانا ہے ساڑی تقریرہ سن کے جوان بھی کردے ہیں باہر نہیں نکلے گا لوگ پوچھا کتوں آ رہے ہو کربلا سن کے آ رہا انہیں کہا کربلا والے تے روئے نہیں سمجھ آئی سر شہیدان وفا کے ہیں نیزوں پر بلند خدا نے اور اونچی کی قدر و شان آل بیت اور اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے دسو جی کربلا وچ اذانہ دین واسطے گردناں کٹیاں یا اذانہ بند کران واسطے اور بولو اپنا جلے ہو تساں جے پتر دیتے ہوندے پورے محلے چو ایک گھر چو ایک پتر تسی دیتے ہوندا علامہ اشرف شاکر صاحب نو کہ جناب اے پتر ایک حاضر دین واسطے
سپیکر اسا نہیں اترن دینے تو سپیکر اترنے سن تو سمی پتر بچا لے مولی خادم بھی بچا لے اذانہ تے بند ہونی سن او تے امام علی مقام سن جڑے اپنے پتر دیتے ہاں امام علی اکبر دی جوانی ساری دنیا دے پتر جوان اس خاک تے قربان جتھے امام علی اکبر ایک واری گزرے قاضی ممتاز صاحب دے والد صاحب ہے ہونا ہے نا اتوار والے دن میری تقریر سی پتوں کی تے انہاں دی صدارت تے کہن لگے جدوں ساڈے وکیل نے پڑھیا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا جدوں دا ترجمہ کیتا کہ بے شک وہ لوگ جو اللہ رسول کو ایذا دیتے ہیں کہنے تینوں جج ہنس پے ہنس سے مذاق اڑایا انہوں نے کہا اچھا اللہ کو بھی ایذا ہوتی ہے کہنے لگے میں ایک کرسی کراس کی تھی پھر دوسری کی تھی پھر تیسری کی تھی ممتاز دے والد صاحب کہنے لگے میں آگے ود کے اس جج دے منہ تے چنڈ مارن لگا سی میں نو پچھو وکیلہ نے نپ لیا اور دسا یارا پتر بھی ممتاز دا پیو دے وے مر چنڈا بھی ممتاز دا پیو مارے تسی تے میں حلوے کھان وس دیا کیوں جی ایک پتر دے کے تے پانچ ہور دے وے ممتاز دا پیو تے اسی قیامت والے دن خالی حلوے کھا کے پیش ہونا ہے حضور دی بارگاہ وچ اٹھو ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو بابا اٹھ کے پچھو چنڈ مارن جاوے جی تے اوتھے جڑے باقی کھڑے سن انہاں وکیل دے منہ تے چنڈ کیوں نہ ماری جدو دسو جی عدالتوں کی توہین ہوتی ہے کدی این ایس پی سدیا ہوندا کدی ڈی ایس پی سدیا ہوندا کدی بیچارے تھاندار دی تنخواہ جج قرب کر رہا جی او جی تھاندار نے انج کیتا ہے او ذلیلو تسی جدو حضور دی قرآن دے ہسے ہو تانوں کون پوچھن والا اے میں تو کتنی بار انہاں نو کہیا سی مینوں لے چلو سپریم کورٹ وچ میں جتیاں چھپا کے ایتھے لے جاواں گا اپنی چادر وچ تے جدو حضور دے خلاف کوئی جج گل کرے گا میں جتیاں مار دیاں گا اے گردناں رکھیاں جس واسطے اے پگڑیاں حضور واسطے تے رکھیاں انہاں نالوں تے یارا عراق دا صحافی تکڑا نکلیا جنہیں سپر پاور بش دے منہ تے 3 جتیاں مار دیتیاں اپنے ملک دی جڑا بے ادبی انہاں کیتی ملک انہاں چ بڑے امریکی تے صحافی نو غیرت آئی انہیں 3 جتیاں مار دیتیاں بش دے منہ تے ساڈے جڑے سپریم کورٹ وچ کھڑے سن انہاں نو نبی دی اتنی غیرت بھی کوئی نہیں سی تے کہندے نے اسی کلمہ رسول اللہ دا پڑھیا میں بھی بڑا عاشق رسول ہوں آپ بھی بڑے عاشق رسول ہیں انج گل کوئی نہیں مکنی جے قبر وچ میرے آقا نے پوچھ لیا نا اوئے میرے 11 فیصلے ججاں نے نہیں مننے تو کتھے سی اس ویلے تے میں کہاں گا حضور میں تو اپنی پگڑی بچا رہے سی میں تو پتراں دے مکان بنا رہے سی پھر دس اس ویلے تیرا کی حال ہونا ہے پتراں تو تیرے منہ تے پا دیتی مٹی آنا اوتھے رسول اللہ نے اتنی شرمندگی لے کے نہ جاویں میرا یہ آخری پیغام تواڈے نا اتنی شرمندگی لے کے نہ جانا کہ قبر وچ بھی حضور دا سامنا نہ کر سکو حشر وچ بھی حضور دا سامنا نہ کر سکو پل صراط تے بھی رسول اللہ دا سامنا نہ کر سکو حوض کوثر تے بھی حضور دا سامنا نہ کر سکو دسو کی زندگی ہے انج کر کے دنیا تو جاؤ قبر جاؤ تے رسول اللہ خود فرما دین جانے دو یہ اپنا ہی ہے جانے دو یہ اپنا ہی ہے آخری گل میں کرنے لگا امام زین العابدین کتاب لے آئے منڈیا لیا کٹ دے میں نو الکواکب الدری کٹ توجہ جی توجہ جی توجہ امام عبدالرؤف مناوی لکھیا الکواکب الدری امام زین العابدین جدوں کربلا تو واپس گئے آپ نو یزیدیاں ہتھ کڑی بھی لائی ہوئی تے بیڑیاں بھی پائی ہوئی ایک بندہ آ گیا انہیں اون شروع کر دیتی آپ نے فرمایا آپ نے اشارہ کیتا بیڑیاں بھی ٹوٹ گئیاں ہتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں آپ نے فرمایا اون نہ کر گل وچ ہو رہی قوت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی بس فرمایا جڑا زین العابدین بیڑیاں اشارے نال توڑ سکدا او دے واسطے کربلا وچ کی مسئلہ سی سمجھ آئی بات نہر فرات دی جرت سی سائیں توکل شاہ امبالوی مسجد وچ بیٹھے مسئلہ سمجھان لگے مسجد تو باہر شاتوت دا درخت سی آپ نے انج اشارہ کیتا فرمایا جنت وچ ایک درخت ہوئے گا جڑا اتنا لمبا ہوئے گا 500 سال جنتی اتے چڑھے گا تاں پھل تک پہنچے گا پھر جنت 500 سال تھلے اترے گا لوگ کہنے لگے حضور ہے تے جنتی نو سزا ہے کہ انعام ہے 500 سال اتے چڑھے ایک پھل توڑن واسطے آپ نے فرمایا نہیں سمجھو جنتی آئے بیٹھیا درخت باہر مسجد سی آپ نے فرمایا جنتی انج اشارہ کرے گا نا تو وہ درخت جڑا پھل ٹوٹ کے آ جائے گا آپ نے جدو اشارہ کیتا تے شاتوت دا درخت سائیں صاحب وال چل پیا صدیاں بعد امبالا چھاونی انڈیا وچ تے سائیں توکل شاہ سید بھی کوئی نہیں ہاں تے سائیں توکل شاہ تے امت یہ حسین تے اومن جنہاں نو حضور نے ہتھے چکیا
تے فرمایا ان الحسن و اس شانہ توکل شام بالوی دیاں نہیں، اس ساری دسو سائیں توکل شام بالوی درخت نو ارادہ کر کے بھی نہ کرے، صرف انج کرے تے درخت چل پوے. جے امام حسین نہر فرات نو کہندے آ جا، بس اتنی گل ہے. قوت ہوندیاں زور نہیں لایا. سنیا ساری کربلا دے اتنی بات ہے، قوت ہوندیاں بس قوت ہوندیاں، ورنہ سمندرہ نو صحابہ نے کہا راہ دے دیو، تے حسین نو راہ کسی نہیں سی دینا. فرمایا نہیں نہیں حسین حاضر ہے، ہاں حسین حاضر ہے، حسین حاضر. اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. اپنا سودا کون سی بستی بسائی تاجران آلے، اپنی دیاں دے نام کوئی لیندہ بازارہ تے جن کے گھر بے اجازت جبریل آتے نہیں. ہاں بس آل بیت اے احترام ہے تے اے محبت ہے جڑا میں بیان کیتا ہے. تے باقی کوئی رون روان والا کام جڑا ہے اعلیٰ حضرت بریلوی فرمایا غم تازہ کرنے کے لیے کربلا بیان کرنا حرام ہے، اور آل بیت کی بے بسی اور مجبوری بیان کرنا حرام ہے. فتاوی رضوی اعلیٰ حضرت بریلوی انہاں دیاں شانہ بیان کرو، ہاں انہاں دی گل بیان کرو. کیوں جی امام زین العابدین دے گھر نہ سپاہی وڑ آیا، پیر میرے علی شاہ لکھیا یزیدی سپاہی وڑ آیا، نسدیاں نسدیاں مختار سقفی دے بھائی سپاہی پیچھے لگے جڑا آل بیت دا بدلہ لے رہے سی تے او امام زین العابدین دے گھر وڑ آیا. آپ نے انہوں پناہ دیتی، روٹی کھوائی، او ایویں یرکی جاوے. امام صاحب ادنا محبت نال پیش آوے. 3 دن مہمانی کی تھی. جدو بال حالات ٹھیک ہو گئے او یزیدی فوجی کہنے لگا کہ میں نو جی اجازت ہے. آپ نے فرمایا چل آپ دروازے تے چھوڑا نہ امام زین العابدین. وہ کہنے لگا حضور تسی میں نو پہچانیا نہیں؟ فرمایا اوے میرے نانا جان دی حدیث پاک ہے من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ، جو اللہ اور قیامت پر ایمان رکھتا ہے مہمان کی عزت کرے. تو میرے گھر مہمان آیا، میں نے تیری عزت کی تھی، چھڑ پرے میں تینوں جاندا یا نہیں؟ انہیں نہیں نہیں حضور تسی میں نے پہچانیا نہیں، میں کربلا وچ یزیدی فوج وچ سی. آپ نے فرمایا کمینیا جدو تو میرے گھر دے وچ آیا میں تینوں ادوں پہچان لیا سی. او تیرا کردار اے آل رسول دا کردار. کیا بات رضا اس چمنستان کرم کی، کیا بات رضا اس چمنستان کرم کی، زارا ہے کلی جس میں حسین و حسن پھول.